اللہ پاک فرماندے نے میں انہوں صبر کرنے والے انہوں جنت دی خبر دینا اور ایک اور عمل جے جنت دے اندر جان والا میرے پیغمبر فرماندے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی اللہ دے پیغمبر دی حدیث ہے جڑا بندہ دلوں پڑھدا ہے قیامت والے دن اس بندے نو آخذ بیادی انج کر کے میں بازو تو پکڑاں گا تے اپنے نال جنت اندر لے جاواں گا تے جڑا بندہ پڑھدا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے پیغمبر فرمان جڑا بندہ 7 بار پڑھدا نا روزانہ 7 مرتبہ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے پیغمبر فرماندے نے 7 مرتبہ صبح پڑھدا ہے 7 مرتبہ شام نو پڑھدا ہے تے اللہ دنیا تے آخرت دے غامی تو چھڑدا ہے تے اس بندے نو غماں تو چھٹی دے دیندا ہے اللہ اس بندے تو غامی دور کردا ہے جڑا بندہ پڑھدا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے نبی فرماندے جڑا بندہ پڑھدا ہے اللہ دنیا آخرت دے غم دور کر دیندا ہے سبحان اللہ تے دوسرے نمبر تے اللہ پاک اس بندے دی جنت بھی پکی کردا ہے انشاءاللہ وظیفہ یاد کرنا ہے نا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا ایدہ معنی کیے اے دے وظیفے نال غم دور ہوندے نے کہ اللہ اللہ سونیا تو میرا رب ہے لا اشرک بہ شیئا تے اللہ میں تیرا شرک بھی نہیں کیتا تے تیرا کوئی شریک بھی کوئی نہیں پتہ لگا جڑا بندہ اللہ دی توحید جملے پڑھدا ہے دی جنت پکی ہوندی ہے تے اللہ غم دور کردا ہے اللہ پریشانیاں دور کردا ہے اگے سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماتے جڑا بندہ روز پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے نبی فرماندے نے جنت دے اندر اللہ دے نام دا درخت لگا دے میرے پیغمبر فرماتے نے اندے نام دا جنت درخت لگ جاندا ہے تے جنت دا درخت ایتھے ہوندیاں ٹالیاں جڈا نہیں ہونا ایتھے ہوندیاں تریکاں جڈا نہیں ہونا جنت دا درخت کنا ہونا ہے توجہ میرے پیغمبر فرماتے نے عربی نسل دا گھوڑا بندہ ایک درخت او دی ٹہنی دے سائے تھلے گھوڑا دوڑاندا جائے 100 سال دوڑاندا جائے او درخت جنت دی ایک ٹہنی دے سائے تھلے پورے درخت تھلے نہیں اس درخت دی ایک ٹہنی دے سائے تھلے میرے نبی فرماندے نے 100 سال عربی نسل دا گھوڑا بندہ دوڑاندا جائے 100 سال مک جائے جنت دے درخت دی ٹہنی دا سایہ پھر بھی نہ مکے اے وے جنت دل کردہ نہ جانتے انشاءاللہ تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے پھر اپنی نمازاں سیدھیاں کر لو اپنے اعمال سیدھے کرو اگر جنت دے اندر جان دا ارادہ تمامی دا تو پھر خیال کیجئے اپنا آپ محاسبہ کیجئے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے پھر پیغمبر دا نمونہ بھی بڑھنا پینا میں میرے پیغمبر علیہ السلام دی گل بھی مننی پینی ہے روایت صحیح البخاری اندر میرے پیغمبر فرماندے نے حضرت عائشہ صدیقہ اس حدیث دیا راویہ نے ماں جی فرماندیاں نے نبی علیہ السلام تنہائی دی عبادت کریا کر دے سن تنہائی اگر جنت دے اندر داخل ہون دا ارادہ ہے پھر پیغمبر دی حدیث نو منیے آؤ جڑا پیغمبر دا میں اے فرمان سنان لگا اے ساڑھے اندروں کم از کم 100% وچوں 5 یا 10% اس حدیث تے عمل پیرا دے لیکن میں دعا کرنا اللہ 100% ہی عمل پیرا بنا دے ماں جی فرمان دیاں نے کہ نبی پاک پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم دے اتے جدو وحیدہ نزول ہو جائے جدو میرے پیغمبر اتے پہلی وحی آئی ہے تو خواب دی شکل دے اندر میرے پیغمبر تے وحی دا آغاز ہویا ہے نیند دے اندر پھر میرے پیغمبر او ہوئی پھر وحی صبح روشن دی طرح صبح سانو بیان کر دیندے سن تے میرے پیغمبر علیہ السلام تنہائی دے اندر غار حرا دے اندر جا کے عبادت کریا کر دے سن جلے وحی بقاعدہ طور تے شروع نہیں ہوئی میرے پیغمبر تنہائی اندر
رات نو جا کے غار دے اندر بہ کے اللہ دیاں حمداں تے ثناواں کردے سن آپ تنہائی دے اندر اللہ دا ذکر کرنا پسند کردے سن اور جناب غارے ہرا دے اندر جا کے اللہ دا ذکر اور جڑا بندہ رات نو اٹھ کے اللہ پاک دے سامنے نماز تہجد تے شب زندہ دا اہتمام کردا ہے میرے پیغمبر نے فرمایا او دے تے درمیان اللہ جہنم دی اگ دے درمیان پردہ ڈال دیندے نے جڑا بندہ تہجد دی نماز پڑھدا ہے اللہ پاک اس بندے تے جہنم دے پردے دے درمیان پردہ ڈال دیندے نے اللہ جہنم دی آگ تو اس بندے نو دور کر دیندے نے لاہوریو جڑا بندہ تہجد دا اہتمام کردا ہے پھر اللہ پاک کو عزت و توقیر نال اس بندے نو جنت دا داخلہ عطا کرے گا اور میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جتھے نماز دا وقت ہو جائے نماز اوتھے ادا کیتی جائے اے نہیں کہ لاہور دے اندر زور دا وقت ہویا ہے تو کہ اجرا میں آگے جا کے پڑھ لواں گا نہ میرے پیغمبر نے فرمایا جو الات قرۃ عینی فی الصلاۃ میرے نبی فرماندے نے نماز میریاں اکھاں دی ٹھنڈک ہے تے اللہ پاک نے میریاں اکھاں دی ٹھنڈک نماز بنا دیتی ہے جڑا بندہ نماز وقت تے پڑھدا ہے وقت تے پڑھن والے نو بھی اللہ جنت دا ڈائریکٹ داخلہ دے گا وقت تے ساڈیاں مولویاں دیاں تے عوام دیاں بے ٹائمیاں نمازاں اللہ جاندا بڑی وڈی کمی ہے ساڈے اندر ان دے اندر علماء بھی نے سامعین بھی نے اسی سارے آ دعا کرو اللہ غلطی دور کر دے آج پورے جمعے دا عنوان میں اے ہوئی بیان کیتا ہے جنت دے اندر لے جان والے اعمال نماز وقت تے پڑھئے وقت تے ہاں اے تے ہو سکتا ہے بندہ کے سفر تے جا رہا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا زور دے نال بندہ اثر پڑھ سکتا ہے تے مغرب دے نال بندہ عشاء پڑھ سکتا ہے زور دے نال اثر کٹھی کیتی جا سکتی ہے کہ سنت تو ثابت ہے ایویں جان کے نہیں بولو جان کے مغرب دے نال عشاء بھی کٹھی کیتی جا سکتی لیکن جان کے ایک بندہ کہندا مولوی جی میں تھکیا ہونا تے کی خیال ہے میں مغرب دے نال عشاء پڑھ لاں کراں میں نا بھئی نا پیغمبر دی حدیث تے عمل کرنا ہے پیغمبر دی اگر اللہ دے رسول نے اجازت نہیں دیتی تے اسی کون ہوندے اجازت دین والے بندہ بارش دی حالت دے اندر مغرب تے عشاء کٹھی کر سکتا ہے بارش دی حالت اندر یہ بھی میرے نبی دی سنت ہے اور پیغمبر فرماندے نے جتھے نماز دا وقت ہو جائے نماز نو اوتھے ادا کیتا جائے اور میرے پیغمبر دی اگلی حدیث فرمایا لولا ان اشق علی امتی لامرتهن ان یؤخروا العشاء الى ثلث الليل او نصفه میرے پیغمبر فرماندے نے میں پسند کرنا وا اگر مینوں امت مشقت دا ڈر نہ ہوئے تے میں عشاء لیٹ پڑھن دا حکم دے دیا عشاء دی نماز لیٹ پڑھن دا حکم دے آرڈر کراں تاخیر دے نال ادھی رات تو بعد پڑھن دا میں حکم دے دیا لیکن مینوں خیال ہے اپنی امت دا میری امت تے مشقت گزرے گی میرے نبی فرماندے نے تے یاد رکھو جڑا بندہ منافق ہوندا ہے عشاء نہیں پڑھے گا فجر نہیں پڑھے گا اسقا فرماندے نے میرے صحابہ میں تانوں دساں کہ منافق بندہ کون ہوندا ہے منافق اسقل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء میرے نبی فرماندے نے منافق بندہ عشاء وچ نظر نہیں آئے گا فجر وچ نظر نہیں آئے گا منافق بندیاں تے دو نمازاں بھاری گزردیاں نے تے میرے نبی فرماندے نے اگر انہاں نوں پتہ چل جائے تے گوڈیاں دے بل ریڑ کے آن لیکن فجر نہ چھوڑن عشاء نہ چھوڑن جنت دے اندر لے جان والا ایک اور عمل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لہما احب من الدنیا دنیا جمیعا ماں جی عائشہ فرماندیاں نبی نے فرمایا مینوں دنیا دے مال نالوں دنیا دیاں دولتاں نالوں دنیا دے لکھاں نالوں دنیا دے کروڑاں نالوں دنیا دے ارباں دے نالوں دنیا دے وچ آسمان تو زمین دے درمیان جو مال ہے جو نعمتاں تے جو خزانے نے مینوں او اینے عزیز نہیں جنیاں فجر دیاں دو سنتاں عزیز نے
بار بار حدیثاں سنیاں، بار بار میں بیان کیتا، لیکن عامل اسی نہیں بن رہا ہے۔ دعا کرو اللہ کرے کہ اللہ سانو عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنا دے، آمین ثم آمین۔ لو آخری دو حدیثاں ایک ایک منٹ دیاں سنو۔ میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے جڑیاں ناپسند چیزاں نے میرے پیغمبر نے فرمایا لوگو کھم جڑا بندہ دنیا دے اندر اللہ رسول دی گل نو چھوڑ دیندا اے اللہ دا بھی ناپسند ہے، اللہ دے رسول دا بھی ناپسند ہے۔ جڑا نماز تو پچے او اللہ رسول دا ناپسند بندہ ہے، جڑا بندہ ان اعمال تو دوڑ جاندا ہے وہ اللہ رسول دی جنت تو دوڑ گیا ہے، انہیں اپنے آپ نو جہنم دے قریب کیتا ہے۔ اور جنت دے اندر جان واسطے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کثرت دے نال اللہ دا ذکر کریا کرو۔ بندہ دنیا تے معاملات دے اندر بھی اللہ پاک دیاں نعمتاں دا حقدار بن جاندا ہے تے جنت دے اندر جان دا سبب بھی بن جاندا ہے۔ میرے نبی فرمان جڑا بندہ پڑھدا ہے نا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم، جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی دا وظیفہ کردا ہے، ہر نماز تو بعد فجر تو بعد بھی آیت الکرسی پڑھدا ہے، زور تو بعد بھی، عصر تو بعد بھی، مغرب تو بعد بھی، عشاء تو بعد بھی، میرے نبی فرماندے نے اللہ پاک نو ہر نماز تو بعد آیت الکرسی پڑھنے والا بندہ اینا پسند لگتا ہے، ادھروں موت آئے گی ادھروں اللہ جنت دا ڈائریکٹ داخلہ عطا کر دے گا۔ آیت الکرسی دے بڑے فائدے نے تے اسی فائدے لیندے ہی کوئی نہیں۔ آیت الکرسی دا ایک بھی فائدہ ہے، جڑا بندہ شیطان نو بھجانا چاہتا ہے وہ آیت الکرسی دا ہتھیار ورت لوے، جڑا بندہ جادو بھجانا چاہتا ہے آیت الکرسی دا ہتھیار ورتے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت بخاری اندر ہے، حضرت ابو ہریرہ نو بیت المال دا نا نبی پاک نے نا پابند بنایا، بیت المال دا تو دھیان رکھنا ہے۔ تے حضرت ابو ہریرہ رات نو جناب جاگ رہے نے، ایک بندہ آیا انہیں راشن چوری کر لیا، چوری کر کے تے جدو جان لگا نا جناب ابو ہریرہ پکڑ لیا تے کہندا رب دا واسطہ ہی میں ماڑا بندہ ہاں، میں بڑا غریب ہاں تے میں بڑا ماڑا ہاں، مینوں چھوڑ دے۔ حضرت ابو ہریرہ بڑی رحم دل سن، فرمایا میں انہوں چھوڑ دیتا۔ تے صبح دا وقت ہویا ہے تے اللہ پاک نے وحی دے ذریعے میرے پیغمبر نو ساری کاروائی بیان کر دیتی ہے۔ فرمایا اور میرے ساتھی راتی تیرا قیدی آیا سی تے تیرے قیدی نے تیرے نال کی سلوک کیتا ہے؟ سونے پیغمبر جی انہیں اپنی غربت دا جناب رونا رویا ہے تے آکے انہیں چوری کیتی ہے تے میں انہوں مال دے دیتا ہے، میں انہوں پکڑ بھی لیا لیکن آتی غربت ویک کے تے میں انہوں چھوڑ دیتا ہے۔ تے دوسرے دن میرے پیغمبر فرمان دینے خیال کری ابو ہریرہ دوجی وار پھر آئے گا، وہ پھر آئے گا دوسری مرتبہ، اور آپ پہ گئی تے پھر آ گیا ہے، پھر وہ مال بیت المال دا راشن چوری کرن لگ گیا ہے تے میرے پیغمبر دا یار اٹھیا ہے تے پھر پکڑ لیا ہے تے کہندا اللہ دی قسم میں نو چھوڑ دے، ہن میں نہیں آنگا، اللہ دی قسم میں نو چھوڑ دے، میں بڑا ماڑا تے کمزور ہاں، میں نو چھوڑ دے، میں نو راشن دی ضرورت ہے۔ نبی دے یار نے پھر چھوڑ دیتا ہے۔ سویرے میرے پیغمبر فرماندے نے تیرا قیدی آیا سی تے رات نو تیرے نال کی معاملہ کر گیا ہے؟ اگے جناب انہیں اپنی غربت دا پھر رونا رویا ہے۔ میرے پیغمبر فرماندے نے تیرے نال جھوٹ بول گیا ہے، تیرے نال جھوٹ بول گیا ہے۔ میرے پیغمبر فرماندے نے خیال رکھی انہیں تیسری مرتبہ پھر آنا ہی، وہ تیسری رات نو پھر آ گیا ہے تے میرے پیغمبر نے صلاۃ والسلام نے متنبہ کیتا اپنے صحابی نو ابو ہریرہ رضی اللہ تعالی تے ابو ہریرہ پکڑ لیندے فرماندے نے آج تے تینوں میں نہیں چھوڑاں گا، آج میں تینوں بالکل اللہ دے پیغمبر دے کول لے کے چلاں گا تے کہندا تے اللہ دی قسم میں بڑا ماڑا ہاں، میں بڑا کمزور ہاں،
جدوں نے سمجھیا اے ابو ہریرہ چھوڑ نہیں رہا تے میں ہن کسے طریقے چگل وچوں نکل نہیں سکدا، کہندا مینوں چھوڑ دے، میں تینوں ایک عظیم وظیفہ دسن لگا واں، مینوں چھوڑ دے میں تیرے کول نہیں آواں گا۔ او چاندے کہ جناب جملے پڑھ لے تے میں تیرے کول کدی بھی نہیں آ سکدا۔ تے ابو ہریرہ کہندے نے مینوں بھی علم دا شوق ہے، مینوں شوق پڑ گیا، ہاں دس تیرے تو نجات ہو جائے۔ کہندا اے سورت آیت الکرسی روز پڑھ لیا کر تے اللہ تینوں شیطان تو نجات دے دے گا۔ سویرے میرے پیغمبر نے سلام کو نبی دا ساتھی آپ فرماتے نے ہاں بھی تیرے رات قیدی نے تینوں کی آکھیا؟ کہندا سونیا محبوبا انہیں ایک مینوں بڑا عظیم وظیفہ دسیا تے میں چھوڑ دیتا ہے انہوں۔ میرے نبی فرماتے نے کی وظیفہ دسیا ہے؟ اللہ دے پیغمبر جیو کہندا ہے کہ ایک وار سورہ آیت الکرسی پڑھ لیں گا اللہ پاک تینوں شیطان تو نجات عطا کر دے گا، شیطان تیرے قریب بھی نہیں آئے گا۔ تو آیت الکرسی ایک وار پڑھ کے پھوک دیا کر۔ میرے پیغمبر مسکرا پہ آپ فرماتے نے ابو ہریرہ جاننا میں 3 دن تیرا مکالمہ کدے نال ہوندا رہیا ہے؟ جی اللہ دے نبی جی مینوں نہیں پتا۔ میرے پیغمبر فرماتے نے تو شیطان نال مقابلہ تے معاملہ شیطان نال مکالمہ کردا رہیا ہے، 3 دن تیرے کول شیطان انسانی شکل دے اندر آندا رہیا ہے تے 3 دن تو شیطان دے نال گفتگو کیتی ہے تے شیطان ہی تینوں دس کے گیا جڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے شیطان او دے لاگے نہیں آئے گا۔ میرے پیغمبر فرماتے نے ہے شیطان سی گل چنگی دس گیا ہے شیطان سی گل ہسی آنے نا توبہ استغفار آتے بریلوی ہوندے نے دیوبندی نے سنی نے بابی نے انہوں نے لاگے نہ آیا جے میرے پیغمبر دی حدیث تو کو پتہ لگا اللہ کے لو اشارہ ہی کافی ہے اسی ایک دوجہ تے ایڈے لمے 20 فٹ دے فتوے لانے ہیں جے میری زندگی رہی اللہ نے میں نے زندہ رکھیا دیر تک انشاءاللہ میں تفرقے نو مقاماں گا انشاءاللہ آگی ہوں ہے یار میں تے اگے کیا حکے دی نڑی تے بابے بندے کٹھے نے تے مسیتے ساڑھے بندے کیوں نہیں کٹھے وہ تے حکے ویچ تے کسی نے کیا بھی حکا بریلوی نے پیتا تے میں وابیاں تے میں نو کچھ لنگے دے نو کیوں چونگا وہ تے سارے چونگی جاندے ہیں تے جدو دین دی گال آوے اسی کہنے ہیں وابیاں دیئے بریلویاں دیئے دیوبندیاں دیئے اور سانو دین تے بہتا کٹھے ہونا چاہیے کہ حکے تے ہونا چاہیے دین تے ہونا چاہیے نا تے دعا کرو اللہ تعالیٰ مینوں بھی صحت دوے دن رات دے سفران دی وجہ تو طبیعت کچھ ناساز ہے اور دعائے وے کہ اللہ جن عمال دا آج دے خطبہ جمعہ اندر میں ذکر کیتا ہے تقریباً 12-14 عمل میں تو اٹھے سامنے بیان کیتے نے دعا کرو اللہ یتیمہ نال بھی پیار کرنا نصیب فرمائے اللہ بیٹیاں دا بھی پیار نصیب فرمائے اللہ رضیت باللہ پڑھن دی توفیق دے اللہ ربی لا اشرک بہی شیعہ اللہ اے جملے بھی پڑھن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین